کیویں تاریاں دے اللہ نے نگینے جڑے نے آ ویکھو تے صحیح کیویں آسمان کھڑے نے تھما تھما تھلے نہ کوئی دیتے پل نے سارے اختیار ساڈے اللہ کول نے اللہ لا الہ الا هو الحی القیوم بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ سامعین محترم، جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا اللہ رب رحمان دے مقدس قرآن دا تیسرا سپارہ سورۃ انعام سورہ البقرہ۔ حضرات، دنیا جہان دی زندگی ایک فانی زندگی ہے، ختم ہو جانی ہے، دنیا گزر جانی ہے۔ کوئی امیر ہے تے او دی بھی دنیا گزر جانی ہے، کوئی غریب ہے تے او دی بھی۔ جیڑا شخص او دے کول مال بھی ہے، پیسے بھی نے، روپیہ پیسہ سرمایہ موجود ہے، لیکن جدے کول عقیدہ توحید دی نعمت نہیں، او دے ورگا مفلس اور غریب دنیا تے ہے ہی کوئی نہیں۔ اور ایک بندہ بظاہر غریب ہے، کمزور ہے، لیکن عقیدہ توحید موجود ہے، توحید دی نعمت او دے کول موجود ہے، تے او دے ورگا امیر دنیا وچ ہے ہی کوئی نہیں۔ عقیدہ توحید بہت بڑی نعمت، اور یہ اللہ نعمت انہاں نو عطا کردا ہے جدے نال اللہ محبت کردا ہے اور جنہاں نو پسند کردا ہے۔ ذرا باتاں تے غور کریا جے، توجہ کریا جے۔ میں ایک سوال کر لگا، اسی اپنے گریبان چے نظر پا کے ویکھنا، یار او بھی کوئی بندہ جدی 50 سال 60 سال 70 سال عمر ہو گئی ہے تے انہوں اجے اپنے مالک دا ہی پتہ نہیں، انہوں اپنے مالک تے خالق دی پہچان ہی نہیں۔ وہ بھی کوئی بندہ ہے جس رب نے جسم دیتا ہے، جن نے زندگی دیتی ہے۔ اگر لوگاں نے رب نو پہچانیا ہوندا تے پھر رب دا در چھڑ کے غیراں دی چوکھٹ تے نہ جاندے،
رب دی پہچان ہی نہیں کیتی، پہچانیا ہی نہیں۔ سب تو اہم کم دنیا تے اگر ہے وے اہم مسئلہ ہے تے فہم توحید ہے، یعنی اپنے خالق اور اپنے مالک دی پہچان ہے۔ تے جدو معرفت الہی انسان دے دل وچ آ گئی، رب دی پہچان ہو گئی، اے بنیادی چیز ہے۔ جنوں پہچان ہو گئی پھر وہ نمازی بھی بن جائے گا۔ جنوں پہچان ہو گئی حلال حرام دی تمیز بھی آ جائے گی۔ جس نو اپنے خالق مالک دی پہچان ہو گئی پھر وہ دا اخلاق بھی بہتر ہو جائے گا۔ سب تو اہم اور ضروری چیز ہے کہ اپنے اللہ نو پہچانیا جائے، تمام معاملات حل ہو جان۔ ان سوال پیدا ہوتا ہے کہ اللہ دی پہچان کس طرح ہوئے گی، اپنے خالق نو مالک نو کس طرح پہچانیا جائے۔ اللہ نے آسان جہا ذریعہ دیتا ہے قرآن پاک۔ قرآن پڑھو، اپنے اللہ نو پہچانو، رب دی پہچان حاصل کرو۔ اور قرآن صرف رٹا رٹایا نہیں یا اونجی نہیں بلکہ ترجمے نال پڑھو، تفسیر نال پڑھو، قرآن دا ترجمہ پڑھو۔ ادھر میرے وال دھیان کرے آجے، اگر سارا قرآن آندھی ہو اسی ترجمے نہ نہیں پڑھ سکتے، چل یار سورہ الفاتحہ ہی ترجمے نہ پڑھ لو۔ میرا ایمان تے میرا یقین ہے جڑا سورہ الفاتحہ ترجمے دے نال غور کر کے معنی سمجھ کے پڑھ لیندا کدی مشرک رہ ہی نہیں سکدا۔ چل فاتحہ نہیں پڑھی، سورہ اخلاص ہی پڑھ لو۔ سورہ اخلاص تے بچے بچے نو ہوندی ہے، ہر بڑے نو ہوندی ہے، چھوٹے نو ہوندی ہے، پر او دا ترجمہ پڑھو، او دے تے غور کرو کہ اللہ نے آکھیا کی ہے، میسج کی دیتا ہے، پیغام کی دیتا ہے۔ رب دی پہچان ضروری ہے۔ ویسے تے سارا قرآن اللہ دی پہچان کرواندا ہے، لیکن اج دے اس خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر دروازے کھول دیو۔ ماشاءاللہ اللہ نے دھوپ بھی کٹ دیتی ہے، دروازے سے چلو کھول دیو، وہ تھوڑی لائٹ روشنی آئے گی۔ ادھر میرے وال دھیان کرو ذرا، قرآن پاک ادھر میرے وال ویکھیا جے، میں گل شروع کرن لگا۔ قرآن پاک دیا کم و بیش 6238 آیات وچوں 6666 آیتاں دی گل درست نہیں، 6238 آیتاں نے قرآن پاک دیا، تے انہاں وچوں صرف ایک آیت میں پڑھنی ہے جدا ترجمہ کرنا ہے اور مختصر او دی تفسیر کرنی ہے، اور اے دی اندر دنیا جہان دے اور آخرت دے تمام خزانے رب نے جمع کر دیتے ہیں۔ سورہ بقرہ آیت نمبر 255 کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھیا جے۔ اے ہر چھوٹے نو ہوندی ہے آیت، ہر بڑے نو ہوندی ہے۔ اے دا نام ہے آیت الکرسی۔ ذرا بولو کی نام ہے؟ ترجمہ سمجھنا ہے، تفسیر کلاس ترجمہ کلاس بنا کے ذرا غور کرے، ہاں نال ہاں ملاندے جاؤ تاکہ بات سمجھ آئے۔ نا کی ہے؟ آیت الکرسی۔ اے دے کم و بیش 192 حروف نے۔ سارے بول کے دسنا جے قرآن پاک دا ایک حرف پڑھیا کنیاں نیکیاں؟ 10۔ 192 نو 10 نال دیو ذرا 1920 نیکیاں۔ جیڑا بندہ ایک مرتبہ آیت الکرسی پڑھ لیندا اللہ او دے نامہ اعمال وچ 1920 نیکیاں درج فرما دیندا۔ ہن تے راتاں بھی لمبیاں نے، رات نو اللہ اٹھ کے کدی اپنے سامنے کھلون دی توفیق دے، ایک رکعت چ 5 واری چلو کم از کم پڑھ لو، سورہ فاتحہ پڑھ کے 5 واری آیت الکرسی پڑھ لو تے 10,000 نیکیاں انشاءاللہ بننے ہیں۔
پڑھو، ترجمہ بھی پڑھو، تفسیر بھی پڑھو، یہ اندر میرے اور تواڈے رب دا تعارف جے۔ کیوں لوکی آندے نے ترجمہ نہ پڑھیا جے، تفسیر نہ پڑھیا جے؟ اے جی ترجمہ پڑھن واسطے 40-41 علوم دا ہونا ضروری ہے، پھر ترجمہ پڑھیا جے۔ ہاں انہوں نے پتہ ہے نا کہ انہوں نے اگر ترجمہ پڑھ لیا تو پھر ساڈی چنگیر چ لت وجنی ہے، ساڈے پیٹ نو کسے پھر نہیں پالنا، انہاں عقیدہ سمجھ لینا ہے۔ بھائی ترجمہ پڑھو، تفسیر پڑھو، قرآن تے غور کرو۔ میں بطور سیمپل ایک آیت تواڈے سامنے او دا ترجمہ کرنا ہے، او دی تفسیر کرنی ہے۔ رک رک کے پڑھو تے توجہ دھیان دے نال سنو بھی تے گھر جا کے پڑھو بھی، غور بھی کرو۔ تے میرے او بزرگوں، نوجوان ساتھیوں، جتوں تک میری آواز جا رہی ہے غور کریا جے، قیامت والے دن اے کوئی عذر پیش نہیں ہونا۔ لو جی میں کاروباری بندہ سا تے میں رب نو نہیں پہچان سکیا، میں مال مویشی دا کم کردا سا تے او دے وچوں ہی مینوں ویل نہیں سی تے رب نو پہچان ہی نہیں سکیا، کوئی عذر اوتھے کم نہیں ہونا۔ رب نے 40 سال 50 سال 60 70 سال دی زندگی جڑی دیتی ہے، اے دی اندر کم از کم اپنے خالق نو پہچانو، اپنے مالک نو پہچانو۔ تے یار ایسا نہ ہوئے قیامت دا دن ہوئے اللہ اپنی عدالت وچ دربار وچ سامنے کھڑا کر لین تے رب پوچھے او میں تینوں 60 70 سال زندگی دیتی اور تو کیتا تے نہ کیتا، تو مینوں ہی نہیں پہچان سکیا، اس بندے نالوں وڈا بد نصیب پھر کیڑا ہو سکتا ہے؟ میرے بھائی، میرے بزرگوں، محترم حضرات، رب دی پہچان کرو، رب دا تعارف حاصل کرو۔ تے میں رب دی پہچان کروانی ہے بذریعہ آیت الکرسی۔ لوگ ڈائجسٹ پڑھ دیں، اخباراں پڑھ دیں، قرآن پڑھو ترجمے نال پڑھو اور تفسیر نال پڑھو۔ قرآن نے کی آکھیا ہے؟ وقت چونکہ مختصر ہے تے ذرا غور کر لیا جے، امتحان کر لیا جے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، آواز ہوندی ہے، اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ۔ ہن میں 1920 نیکیاں لین لگا، تسی بھی پڑھ لو، تانوں بھی مل جان۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ سارے کہہ دیو اللہ کرے اللہ تہاڈی ٹھنڈ لا دے، سارے ذرا مل کے کہہ دیو سبحان اللہ۔ اور غور کریا جے میں ترجمہ کر لگا، لفظی ترجمہ کر لگا، ادھر میرے بار ویکھیا جے، اللہ لا الہ، اللہ رب دا ذاتی نام کی اللہ، ذاتی نام ہے اللہ۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، اللہ نہیں ہے کوئی معبود مگر وہی، اللہ دے علاوہ الہ کوئی نہیں۔ اللہ هو الحی القیوم، وہ زندہ ہے، زندگی دینے والا ہے۔ غور کریا جے، وہ زندہ ہے، زندگی دینے والا ہے۔ القیوم، وہ
قائم ہے، قائم کرنے والا ہے، اور زندہ بھی ہے، زندگی دین والا بھی ہے۔ آپ بھی قائم ہے تے قائم کرن والا ہے، نگرانی کرن والا ہے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، نہیں پکڑتی اس کو اونگ اور نہ نیند۔ سنۃ اونگ، نوم مانا نیند، نہیں پکڑتی اس کو اونگ اور نہ نیند۔ رب نو اونگ بھی نہیں آؤندی، نیند بھی نہیں آؤندی۔ اللہ ما فی السماوات و ما فی الارض، جو کچھ آسمانوں میں ہے، جو کچھ زمینوں میں ہے، وہ اس کا ہی ہے، اس کا مالک ہے۔ اللہ زمینہ دا مالک ہے، آسمانہ دا مالک ہے۔ من ذا الذی یشفع عندہ الا بإذنہ، کون ہے جو اس کے آگے سفارش کر سکے؟ کوئی رب دے اگے سفارش نہیں کر سکتا، الا بإذنہ، مگر وہی کرے گا جس کو اللہ اجازت دے گا۔ کوئی او دے حکم دے بغیر سفارش نہیں کر سکتا۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، وہ جانتا ہے جو تمہارے آگے ہے، وما خلفہم، اور جو تمہارے پیچھے ہے۔ جو تواڈے اگے ہے وہ بھی جاندا ہے، جو تواڈے پیچھے ہے وہ بھی جاندا ہے۔ ولا یحیطون بشیء من علمہ، اور نہیں کوئی احاطہ کر سکتا اس کے علم کا مگر اتنا ہی جتنا اس نے اپنے بارے میں بتلا دیا ہے۔ رب دے علم دا کوئی بندہ احاطہ نہیں کر سکتا، اونا کوئی علم ہے جنہ اللہ نے اپنے بارے دس دیتا ہے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض، اس کی کرسی زمین و آسمان سے زیادہ بڑی ہے، وسیع ہے۔ وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما، اور نہیں تھکاتی اس کو ان کی حفاظت کرنا۔ رب زمین و آسمان دی حفاظت کردا تھکدا نہیں جے۔ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، وہ بلند ہے، بلندی والا ہے اور عظمت والا ہے۔ لفظی ترجمہ ہن آپے پڑھنا جے، میں ایک باری کر دیتا، ہن خود پڑھیا جے، رب دی پہچان کریا، ترجمہ سنیا جے۔ لو میں تھوڑا جا مفہوم بیان کرن لگا، ہن ذرا غور کر لیا جے۔ رب دی پہچان کریے بذریعہ آیت الکرسی کریے۔ اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم، رب نے اپنا ذاتی نام لے کے شروع کیتا، آکھیا اللہ دے علاوہ الہ کوئی نہیں۔ او لوگو، رب دے علاوہ الہ کوئی نہیں جے، مشکل کشا کوئی نہیں جے، حاجت روا کوئی نہیں جے، رب دے علاوہ داتا تے دستگیر کوئی نہیں جے۔ الحی، او زندہ ہے، بولو او کون ہے؟ زندہ۔ رب زندہ، صرف آپ زندہ نہیں، او زندہ ہے تے زندگی دین والا ہے۔ مینوں تانوں کنے زندگی دیتی ہے؟ سارے نہیں بولے، وہ شک ہے جنوں وہ بے شک نہ بولے تے میرے ہاں نال ہاں تے ملاؤ نا۔ او آپ بھی زندہ، زندگی دین والا بھی ہے۔ رب دی ذات تے توکل کر۔ قرآن ایک اور مقام اللہ فرماندے نے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ،
یموت، توکل او دے تے کرو جڑا زندہ ہے۔ اللہ زندہ تے نبی بھی ہے سن، زندہ تے ولی بھی ہے سن، زندہ تے پیر فقیر تے بابے بھی نے فرمایا نہیں، الحی الذی لا یموت، اے زندہ نے پر ایک وقت ہونا اینا فوت ہو جانا۔ رب دی ذات زندہ ہے تے نبی پاک دے بارے کی آکھیا، انکا میتن انکا میتن و انہم میتون۔ نبی پاک تے بھی وفات آ جانی ہے، نبی پاک نے بھی دنیا چھڑ جانا ہے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، او قیوم قائم کرن والا ہے، آپ بھی قائم تے قائم کرن والا۔ ذرا غور کرنا، دھیان کر، زمین آسمان دا نظام کیویں رب نے بنایا۔ اج بھی سائنسدان اج بھی تحقیق کر دینا کہ زمین تے 3 حصے پانی ہے، 3 حصے تے 1 حصہ زمین۔ تے جدوں رب نے زمین کو بنایا، پانی تے زمین بنائی، اے زمین ہل دی سی، حرکت کر دی سی، تے اللہ نے دے وچ پہاڑ میخاں ٹھوک دیتیاں، پہاڑاں دے کل ٹھوک دیتے، زمین نو اللہ نے ٹکا دیتا، قائم کر دیتا۔ ہن کوئی بھی چیز زمین نو ہلا سکدی، زمین نو کوئی ہلا نہیں سکتی، پر 15 چک والے ہو، سجیو کھبیو آن والے ہو، زمین نو ہلا تے کوئی نہیں سکتا۔ پر اللہ نو کدی کدی غصہ آندا ہے جدوں لوگوں دیاں نافرمانیاں کر دینے، جدوں رب دیاں بغاوتاں کر دینے، پھر زلزلہ آندا ہے، زمین ہل جاندی ہے، بالا کوٹ دے پہاڑ ہل دینے، پھر زلزلہ آندا ہے، ہنی مون ورگے ہوٹل بھی زمین بوس ہو جاندے نے۔ جڑا سیلاب آیا ہے نا، یہ اندر کئی ہوٹل بھی تباہ ہو گیا، برباد ہو گیا۔ زمین نو رب قائم کرنے والا ہے، ہلا کوئی نہیں سکتا، پر اللہ نو جدو غصہ آ جائے ادو زمین بھی ہل دی جائے، زمین اندر اللہ لوگاں نو تنسا دیندا جائے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم۔ تے ذرا غور کرنا، میں پہلے دسیا آیت الکرسی پڑھو، یہ اندر عقیدہ ملے گا، عقیدہ صحیح ہوئے گا۔ آج لوگ کی آندے ہیں، لو جی ہر علاقے دا ایک کتب ہوندا ہے تے کتب دے بغیر نظام چل ہی نہیں سکتا۔ تے قرآن آندا قیوم، رب دی ذات قیوم ہے، قائم کرن والی ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، جنہیں آئے ہو نا اینی آواز نہیں، ذرا محبت نہ درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا جدو تہجد وے، میرے بات دھیان کرو پروانے ہو، میرے آقا جدو تہجد واسطے اٹھ دے تے آقا ایک دعا کر دے، انت قیم السماوات والارض، اللہ زمین نو قائم کرن والا تو ہے، آسماناں نو قائم کرن والا بھی تو ہے۔ زمین تے غور کر لیا، اور ذرا آسمان والے ویکھو آقی میں رب نے 7 لینٹر پا دیتے ہیں، 7 لینٹر پائے ہیں۔ ساڈی مسجد دی چھت ہے، تھوڑی جی چھت بنانی ہوے یا گھر وچ تھوڑا جہا چھوٹا جہا کچن ہوندا ہے یا 5-7 فٹ دا واش روم ہوندا ہے، تے اونی دیر تک چھت نہیں بندی جب تک 4 دیواری نہ بن جائے۔ اسی 4 دیواری کرنے آ پھر چھت پانے آ، تے رب دی ذرا قدرت تے غور کرو نا، اوے رب نو پہچانو میرے بھائی، پہچان رب نو۔ رب نے بغیر لینٹر دے، بغیر دیواراں دے تے بغیر ستوناں دے آسمان نو کیویں کھڑا کر دیتا ہے۔ پھر ایک آسمان دی مسافت 500 سال دی ہے، او دا موٹاپا 500 سال دا ہے۔ اسی طرح دوسرا تیسرا 7 آسمان بنائے میں تے ایمان نہ دسیا جے
इन्हां आसमानां विच रब ने कोई थम लाया, बीम पाया होवे, थम लाया होवे, पिलर कीते होन, दुनिया दे जेड़े मर्जी कोने ते टुर जाओ तुहानू कोई बीम नजर नहीं आएगा, कोई थम नजर नहीं आएगा। और करना किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने, आ वेखो ते सही किवें आसमान खड़े ने। रब की पहचान करनी आ किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने, आ वेखो ते सही किवें आसमान खड़े ने। थम्मा थुम्मा थल्ले ना कोई दिते पुल ने, ए सारे इख्तियार साडे। बोलो बोलो किदे कोल? अल्लाह कोल ने। और तू उस रब नू भुला छोड़िया जिन्हें तेरा एक एक जोड़ जोड़िया। अखां मेरे वाल ध्यान कर ते अपने वाली गौर कर लै। अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे इख्तियार साडे। बोलो बोलो कह लो, रब दा नाम लै लगे भी डर दियो कह लो, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। और किवें चिड़ियां ते ममोले शंगारे रब ने, मोरां उत्ते रंग किवें चाड़े रब ने। ते कोयल ने सुनाए मिठे मिठे बोलने, सारे इख्तियार साडे अल्लाह कोल ने। अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम। ओ जिंदा भी है ते कायम रखन वाला भी है। अगे की आखिया रब की पहचान, पहचान रब लो। और मेरे भाई पहचान रब लो। ला ताखुज़ु सिनतु वला नौम। क्या दियो मुँह तो चादर लाओगे तो कहोगे ना, ला ताखुज़ु सिनतु वला नौम। जरा गौर करे जे रब कौन है? अल्लाह आंदे ने रब नू नींद भी नहीं आउंदी ते ऊंग भी। इंज बंदा बैठिया बैठिया डोले खान लग पैंदा है, बैठिया बैठिया भी डोले आउंदे ने ते नींद भी आ जाती है। पर रब दी जात नींद कोलों भी पाक ते ऊंग कोलों भी पाक। हजरत मूसा अलैहिस्सलाम तफसीर कबीर अंदर इमाम राजी ने लिखिया, बनी इसराइली रवायत हजरत मूसा अलैहिस्सलाम आंदे ने अल्लाह तुहानू कदी नींद नहीं आउंदी, अल्लाह तेनू कदी ऊंग नहीं आउंदी। फरमाया मेरे मूसा किवें दियां गल्लां करना, इंज कर मूसा अपने हाथ च दो बोतलां पकड़ लै, कच दे दो गिलास पकड़ लै ते खड़ा हो जा। अज नबी मूसा ने दो बोतलां पकड़िया ने, खड़े रह काफी वक्त खड़े रह। ऊंग आई, नींद दा गलबा होया, बोतलां टकराइयां ते टुट गईयां। अल्लाह दे ने मूसा आ की कीताई? अल्लाह जी ऊंग आ गई। फरमाया मूसा तेनू ऊंग आई ते बोतलां टुट गईयां ते जे मैं सौ जावा, नहीं समझे, और मैं सौ जावा ते जमीन आसमान दा निजाम किवें चल सकदा है? रब नू नींद भी नहीं ते बोलूंग भी। अल्लाह आ लोग पूछते ने अल्लाह जी इन्नी देर हो गई जमीनों आसमान का निजाम बनाया, तुहानू कदी नींद भी आई है कि नहीं? फरमाया यजदानी किवें दियां गल्लां करना, गौर करिया जे अल्लाह आंदे ने और जे मैं सो जांदा आदम नबी दी तौबा कबूल कौन करदा? मैं सो जांदा नूह नबी दी कश्ती
جودی پہاڑ تے کون پہنچاندا میں سو جاندا یونس دیاں مچھلی دے پیٹ وچ فریاداں کون سندا میں سو جاندا ایوب نو 18 سال بعد شفاواں کون دیندا میں سو جاندا تے مریم نو بے موسم پھل کون دیندا مریم نو بے مو بغیر خامد عیسیٰ کون دیندا میں سو جاندا اپنے نبی ابراہیم نو چیخا چو کون بچاندا میں سو جاندا اپنے نبی اسماعیل نو چھری تھلو کون بچاندا اور جے میں سو جاندا آمینہ دے لالو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کرواندا رب سوندا بھی نہیں تے انہوں اونگ بھی آؤندی رب آندا میں زندہ وا تے جڑا زندہ ہووے وہی سندا جڑا قائم ہووے جڑا فوت نہ ہووے تے جڑا سمے نہ جنوں اونگ بھی نہ آوے آ ویکھ نہ ویکھ اج میں تسی ویندے آ لوکی تو سفر کردے نے 150 کلومیٹر سفر کیتا اوتھے ایک بابا نام میں نہیں لینا لو بابا جی ساڈی فریاد سن دے نے 3000 کلومیٹر سفر کیتا اوتھے ایک بابا جی فریاد سن دے نے رب آندا میں زندہ بھی ہاں مینوں نیند بھی نہیں آوندی تے او بزرگ او بابا جی فوت بھی ہو گئے بابا جی قبر اندر ٹر گئے دفن ہو گئے جڑا دفن ہو جائے جدے تے مٹی پہ جائے جدے تے سلیپاں پہ جان جڑا جناب اٹھ نہیں سکدا آندا رب میری سندا ہی نہیں تے او میری سندا او سندا جڑا آپ فوت ہو گیا تے او نہیں سندا جڑا زندہ جنوں کدی نیند بھی نہیں آتی اسے واسطے اسی آنے نا توحید سمجھو یہ جے توحید دی گل کراں او نہیں تسی بھابی ہوندے ہو اے جے بھابی سنی دا کہڑا رولا ہے رب دی پہچان کرنی ہے بھاویں بھابی ہے دیوبندی ہے بریلوی ہے میرے بھائی جے رب دی پہچان نہیں تے کچھ بھی نہیں یار وہ بھی کوئی بندہ جنہیں اپنی زندگی چ رب نو ہی نہیں پہچانیا وہ بھی کیسا بندہ ہے سمجھو اپنے رب دی پہچان کرو اپنے رب دا تعارف کرو رب کون ہے نحنو اقرب الیہ من حبل الورید او قریب شارگ تو بھی زیادہ قریب ہے تے جتے لاہور ٹر جا پاویں سندھ ٹر جا او دور ہے ادھر ٹردا جاندا جڑا قریب ہے وہ میری سوندا ہی نہیں لان دن میں سوندا بھی نہیں تے مینوں اونگ بھی آوندی تہاڈا ترجمہ میں کراں تہاڈا سینہ ذوق بھی تازہ ہوے اللہ دن رواں جاگدا میں کدی سوندا نہیں کیا دیو اور رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جاگدی کرا انگ لاوندا نہیں راکھی جاگدی کرا انگ لاوندا نہیں اور تو پھر بھی میرے بوے آوندا نہیں پڑھو لا الہ کہہ لو لا الہ آئمہ مفسرین نے لکھیا شیطان نو جڑی چیز سب تو زیادہ وجدی ہے نا او لا الہ الا اللہ تے مارو ذرا شیطان نو پڑھو لا الہ الا اللہ آندا او مینوں ملن نو لگدا کرایا نہیں لاہور ٹر جا پاویں موٹر سائیکل تے جا تیل پوانا پے گا کرایہ لگے گا کہ نہیں بولو اے تے سمجھو کرایہ لگے گا سندھ ٹر جا کرایہ ایتھے نہیں لگدا اینے بند جان لگا بھی لگدا جے کرایہ لگے گا جتھے بھی جائے گا تے اگوں بھی آکھے گا کی لے کے آیا کی لے آندا ہی بابا جی دے گلے تے کچھ پاؤ پھر کچھ ملے گا ہے ادھر آنا کرایہ بھی لگے
لے گا تو وہ کہے گا کی لے کے آیا ادھر ٹرتا جانا وہ میرے بھائی دنیا دے درباراں تے جائے گا دھکے پہن گے ٹھڈے لگن گے رب دے در تے آ جا مسجد وچ آ جا دھکا بھی کوئی نہیں ٹھڈا بھی کوئی نہیں تے رب تیری آن دا مول بھی پا دے گا اتھے کرایا بھی نہیں اور مینو ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں ایویں آنا کوٹھے تے چڑھنا ہوے پوڑی دی لوڑ جج نو ملنا ہوے وکیل نو ملنا ہوے چپڑاسی نو ملنا پیندا پھر غصہ نہ کریا جے او تو رب نو کی پہچانے ہے تو رب نو ججاں نال رلا دیتا تو کی پہچانے ہے تیرے نزدیک نعوذ باللہ رب چھاتے کدی تیرے مولوی نے ممبر تے کھلو کے آیت الکرسی دا ترجمہ تینوں سنایا ہوندا تفسیر سنائی ہوندی تے پھر کدی تو اجنان دا مولوی نے تو اپنے پیٹ پالنا ہے نا میرے ڈھڑ چ منگلا ڈیم میرا بھرو تواڈے عقیدے دا مینوں کوئی غرض نہیں یار میرا دل رو رہا ہے خدا دی قسم آ جڑی درباراں مزاراں تے جا کے رب زندہ رب دا در چھڑ کے غیراں تے در تے جانا تے کی لین جاندا رب آندے نے او مینوں دس جڑی چیز درباراں تو لین جانا کیا وہ میرے کول ہے کوئی نہیں مینوں ایمان نہ دسو رب آندا جے کیڑی چیز ہے جڑی میرے در تو نہیں لبدی جدے واسطے تینوں دور جانا پیندا کدی آتے سہی کدی سجدے پہتے سہی کدی مسجد وچ وڑتے سہی رب نو بلاتے سہی اللہ سانو توحید دی سمجھ عطا کر دے وے رب دی پہچان اللہ سانو تعارف رب اپنا دے دے وے جنہوں تعارف رب دا ہو جائے رب آندا خالی ہاتھ آوے جھولی بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تے تیری ہر مشکل حل کر دیواں پڑھو لا الہ الا اللہ جو گل رہ گئی اور مینوں ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ لا الہ الا هو الحی القیوم پھر آندا رب وسیلیاں تو بغیر نہیں سندا واسطیاں تو بغیر نہیں سندا میرا دھیان کر حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہ کنی دیر ایک موقع ثابت کرو جدو حضرت ایوب نے آکھیا ہوئے اللہ تینوں فلانے دا وسیلہ ہی رب نے حضرت ابراہیم علیہ السلام نو 85 سال تک پتر نہیں دیتا ایک موقع ثابت کرو جدو ابراہیم نبی نے آکھیا ہوئے اللہ فلان دے وسیلے پتر دے دے حضرت آدم علیہ السلام دی ہے جی توبہ قبول نہیں سی ہوندی مولوی ممبر تے کھلوتا تے سنان دے آدم دی توبہ قبول نہیں سی ہوندی اینجا سمان والے ویکھیا اوتے نبی پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام لکھیا سی تے نبی آدم نے آکھیا اللہ اس نبی دے وسیلے نال میری توبہ قبول کر لے تے پھر توبہ قبول ہوئی ایڈا وڈا جھوٹ ہے اے دے تو وڈا جھوٹ دنیا تے ہے ہی کوئی نہیں ممبراں تے کھلو کے مولوی سنائی جاندے نے تے لوکی اگوں بیٹھے سبحان اللہ نہیں پوچھیا کدی مولوی جی آ جڑی گل کیتی جے اے دا کو حوالہ تے دیو اے کتھے لکھی ہے میں وسیلیاں دا منکر نہیں میں آنا وسیلہ کر سب تو بڑا وسیلہ رب نو دے نامہ دا وسیلہ دے
آخ اللہ دعا قبول کروانی ہوئے نا اللہ تے دعا کر تو پہلے آیت الکرسی پڑھ 1 واری 3 واری 5 واری 7 واری 100 واری پڑھ 1000 واری پڑھ تے پھر منگ اللہ تیری سنے گا قبول بھی کرے گا لا تأخذو سنۃ ولا نوم اللہ دے مینوں نیند بھی نہیں اونگ بھی آدھے نے توحید کوڑی ہے یار جنہوں سمجھ آ جائے اس تو ود کے مٹی شاید دنیا تے ہے ہی کوئی نہیں سمجھ آن دی گل ہے نا اور کر اے جی مینوں بیماری ہو گئی ہے بیمار ہو گیا بابا جی چھلا دے دیو کڑا دے دیو دھاگا دے دیو تویز دے دیو جی ہے نا رب دے در تے آ کے آیت الکرسی پڑھ کے اپنی بیماری دا علاج نہیں کرتا مفسرین نے لکھیا جس بندے نو مرگی دا دورہ پیندا ہوئے ہن بھی بیماری کدی کدی چلدی ہے مرگی دا دورہ جنوں پیندا تے او بندہ آیت الکرسی پڑھے رج رج وظیفہ کرے اللہ شفا دے دے گا انج 2 ورکے کھول لیا تے پڑھ الحمدللہ رب العالمین رب شفا دے دے گا آیت الکرسی پڑھ تے شفا منگ لا تأخذو سنۃ ولا نوم رب زندہ بھی ہے انہوں نیند بھی آؤندی میرا ویکھو ذرا میرا گھڑی میرے نال بہت ہی سونی ہے اور رب نو نیند بھی نہیں آؤندی تے اونگ بھی نہیں آؤندی اے جی ولی سب کچھ کرتے نے بابے بزرگ سب کچھ کرتے نے ایک اللہ والی دی تینوں گل سناوا اب ماضی قریب اندر ہی ایک شیخ کو واقعہ سنیا ایک اللہ دی بندی شادی ہوئی نکاح ہویا تے کئی سال لنگ گئے رب نے اولاد نہیں دیتی تے وہ کہنے لگے تینوں فلان دربار تے لے کے جانا ہے فلان بابا جی کو لے کے جانا ہے اتھوں تینوں پتر ملے گا تے وہ کہنے لگی ٹھیک ہے میں چلی تے جاواں گی پر ایک کام تسی کر دیو جی کی غور کریا جے اس واقعے تے غور کریا جے آندی ایک کام تسی کرو میں چلی جاواں گی کہنے لگے دس کہنے لگیا جڑی میری ننان ہے میرے خامد دی بہن ایدی شادی نہیں ہوندی ایدا نکاح نہیں ہوندا تے بابا جی کسے نو کہو ایدی شادی کر دیں ایدا نکاح ہو جائے او کہنے لگے ایدا رنگ کوئی اتنا خوبصورت نہیں اے رنگ دی خوبصورت نہیں اس واسطے دا نکاح شادی نہیں ہوندی تے اللہ والی آندی ہے انج کرو کسے بابے کو لے جاؤ تے او قبر والے نو آکھو بابا جی ایدا رنگ ہی صحیح کر دے وے ایدا رنگ ہی بدل دے وے آندے نہیں او ایدا رنگ بدل سکدا سمجھو نا رنگ بدل سکدا نہیں تے اللہ والی آندی ہے جڑا ایدا رنگ بدل نہیں سکدا او پتر بنا بھی نہیں سکدا او پتر دے بھی نہیں سکدا لا تأخذو سنۃ ولا نوم لہو ما فی السماوات وما فی الارض زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے وے اللہ یو دا مالک ہے اللہ بادشاہ ہے تے قریش مکہ جڑے سن اے آندے سن فلان بت دا وسیلہ پانے رافضی فرشتیاں نو پکارنے اے رب دے سامنے ساڈی سفارش کرن گے تے اللہ آندے من ذلذی یشفع عنده الا باذنہ اس رب اگے کوئی سفارش بھی نہیں جے کر سکدا کسے دی او دے اگے نہیں جے چلدی ایتھے تے معصومہ دے امام بھی چپ نے ایتھے تے کئی نبی بھی چپ نے تے سمجھے نا میں تینوں بخاری دی حدیث سناواں آقا علیہ السلام فرما دے قیامت دا دن ہوئے گا تے لوگ مارے مارے پھر دے ہون گے آدم علیہ السلام مر جان گے جواب مل جائے گا چل دے میں محمد کول آن گے تے آقا فرما دے میں رب سامنے سجدے پہ جاواں گا سجدے پہ اور رب مندا جے تے سجدے پہ
کے سجدے پہ کے منائی دائیں۔ آقا فرماتے نے میں سجدے پواں گا، اللہ مینوں ایسے کلمے سکھائے گا جنہاں دا اج میں محمد نو نہیں پتا، رب او تو ہی مینوں سکھائے گا۔ تے اللہ کہن گے سونیا ارفع راسک یا محمد سل توتا وشفا تو شفا، سونیا اپنا سر چک لے تے سونیا منگ میرے کولو سل سل، غور کرو، سل سل توتا، سوال کرو عطا میں کراں گا۔ اللہ اللہ دنیا ساری زندگی منگدا ہی رہا، بدر وچ سوال کیتے، احد وچ سوال، خندق خیبر وچ سوال، اپنی زندگی دا ایک ایک لمحہ سوال کیتا، اج بھی سوال کراں کہ میں اپنی محبت نال انج کہاں گا۔ اللہ دے نے سونیا اج ہی تے منگن دا مزہ آنا ہے، اج ہی تے سوال کرن دا مزہ آنا ہے۔ سوال کر تاکہ لوکاں نوں پتہ لگے تو سوالیے داتا میں واں، تو سوالیے تے داتا میں تو سوالیے۔ من ذلذی یشفع عندہ الا باذنہ، او دی اجازت دے بغیر کوئی سفارش نہیں یہ کر سکتا۔ آج کیے بابا جی نو 50,000 دے دیو، نماز دی لوڑ ہی کوئی نہیں۔ اوکاڑے والے ایک پیر آیا سی، آندا سی سال بعد کٹا مینوں دے دیا کرو، وچھا دے دیا کرو، نماز نہ پڑھیا کرو، میں رب کو آپ ہی تمہیں بخشا لوا۔ ایسے لوگ بھی جے دنیا تے رب آندا او دی اگے کوئی بول بھی سکدا، جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے تو پیر نہیں پھرنا۔ ولیاں دی عزت کر پر مشکل کشا نہیں ہو، سفارش نہیں ہو کرنی، سفارش آمینہ دے لال نے کرنی ہے۔ جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، تے ہر ایک پیغمبر اے ہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا۔ او معاشر دے دن جدو دھوپ نے ستونا، کوئی پیر تیرا نظر نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ من ذلذی یشفع، لگتا دو جمعے پڑھانے پہ نہیں ختم کرنے۔ من ذلذی یشفع عندہ الا باذنہ، او دی اجازت دے بغیر کوئی سوال نہیں جے کر سکدا۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، تے رب جاندا جے تسی اگے کی کردے ہو، تواڈے اگے کی ہے، تواڈے پیچھے کی ہے۔ او یار جنوں اے ٹکڑا سمجھ آ جائے، او کدی رب دیاں بغاوتاں نہیں جے کردا۔ او جاندا بند کمریاں دی اندر عورتیں کوئی نہیں ویندا، رب ویندا۔ نوجوان بھائیو بند کمریاں چ ہور کوئی نہیں ویندا، رضائیاں کمبلاں چ کوئی نہیں جے ویندا، رب تے ویندا جے۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ، کہ او دے علم دا کوئی احاطہ نہیں کر سکدا۔ عالم الغیب اللہ دے علاوہ کوئی نہیں جے، اونا علم لوکاں کولے الا بما شاء، جنہ رب نے علم اپنے بارے لوکاں نو دے دیتا ہے۔ واسع کرسیو السماوات والارض، تے او دی کرسی جڑی ہے زمیناں نالوں بھی بڑی جے، آسماناں نالوں بھی بڑی جے۔ جگہ دے پیر فرما دینے رب دی کرسی جڑی ہے نا، او دے مقابلے اندر زمین تے آسمان ایویں نے جویں کھلا چٹیل میدان، دھیان کریا جے چٹیل میدان ہووے تے او دی اندر بندہ چھلا لا کے سٹ دے وے، جنہ کو جگہ ملدا رب دی کرسی دے مقابلے چ زمین آسمان بھی اونے ہی نے۔
اینی بڑی وسیع کرسی۔ لوگوں اے بھی عقیدہ سمجھو، اللہ دنیا تے ہر جگہ تے نہیں جے، ہر جگہ تے رب دی ذات نہیں جے۔ رب اپنی ذات دے اعتبار نال اپنے عرش دے وے۔ الرحمن علی العرش استوى، سورہ طہ آیت نمبر 4۔ رب دی ذات اپنے عرش تے مستوی ہے، ہر جگہ تے نہیں۔ ہر جگہ تے رب دا علم ہے، رب دی قدرت ہے، رب دیاں صفتاں نے، پر گونج پا دیو اللہ اپنے ذات دے اعتبار نال کتھے وے؟ عرش تے بلند۔ واسطی کسے نے کیا؟ کرسی تو مراد سلطنت بادشاہی ہے، لیکن یہ کوئی بھی یہ بارے صحیح روایت نہیں ملتی۔ وہ کرسی اوی ہے جویں وہ شان دے لائق ہے، بس وہ بارے بحث نہیں، جو رب نے دس دیتا وہ اتفاق کرو تو ایمان رکھو۔ واسع کرسی السماوات والارض ولا یؤودہ حفظہما، تے دی حفاظت کر دیا رب تھکدا، زمین آسمان دی حفاظت کرنے والا کون ہے؟ بول بول کون ہے؟ اللہ۔ واہو العلی العظیم، او عالی بھی ہے، بلند بھی ہے تے عظمت والا بھی ہے۔ قرآن سنیا جے، آیت الکرسی پڑھیا کر، ترجمہ پڑھ، تفسیر پڑھ، معنی سمجھ کے پڑھ تے جگاں دے پیر فرما دیں۔ اور میں فضیلت دس کے گل ختم کرنا گا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے، آقا فرما دینے، جڑا بندہ ہر فرض نماز دے بعد ایک واری، کتنی واری؟ سارے بولو، 100 واری نہیں، ایک واری آیت الکرسی پڑھ دے تے ترجمہ سمجھ کے پڑھ دے، یہ مطابق عقیدہ رکھ کے پڑھتا ہے۔ ہوں جڑا میں عقیدہ دسیا نا یہ بارے، یہ عقیدہ رکھ کے پڑھتا ہے۔ آقا فرما دیں لم یحل بینہ و بین الجنت الا الموت۔ آقا فرما دینے جڑا ہر نماز دے بعد آیت الکرسی پڑھتا ہے، عقیدہ رکھ کے پڑھتا ہے، ادھروں فوت ہوئے گا اللہ انو جنت داخلہ عطا کر دے گا۔ پڑھ آیت الکرسی تی آقا فرما دینے ان لہا لسانا و شفتین تقدس الملک عند ساق عرشہ۔ آقا فرما دینے آیت الکرسی دی زبان بھی ہے، اے دے ہونٹ بھی نے، تے رب دے عرش دے پاوے نال کھلو کے رب دی تسبیح بیان کر دی ہے، رب دی تسبیح کر دی ہے۔ تے آقا فرماتے نے جڑا بندہ رات سون لگیا، سوندا میں بھی ہاں، تسی بھی سوندے ہو، وظیفہ سمجھ کے لے جاؤ۔ آقا فرماتے نے جڑا رات سون لگیا آیت الکرسی پڑھدا ہے، لن یزال علیک من اللہ حافظ ولا یقربنک شیطان۔ آقا فرماتے نے رحمت دا فرشتہ دے کولو جاندا نہیں تے شیطان آندا نہیں۔ ساری رات اللہ فرشتہ مقرر کر دیندے نے جڑا او دی حفاظت کردا ہے، نگرانی کردا ہے۔ آیت الکرسی پڑھ، سمجھ کے پڑھ، تے جڑا گھروں نکل کے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ گھروں نکلن دی دعا پڑھ دیو، پڑھ کے آیت الکرسی بھی پڑھیا کر۔ شام تینوں بازار وچ پہ جائے، شہر وچ پہ جائے، کام کاج وچ پہ جائے، آیت الکرسی گھروں پڑھ کے جائے گا، شام تک اللہ تیرے مال دی بھی حفاظت کرے گا، تیری جان دی بھی حفاظت کرے گا۔ مال و جان دی حفاظت چاہتی ہو آیت الکرسی پڑھو۔ اور یار چھڈو توید، تاگے چھلے کڑے دھاگے مدریاں چھڈو، اب وظیفہ کرو جو میرے نبی نے دسیا پڑھ کے۔ تو جڑا دکاندار ہو نا، دکاندار حضرات بھی غور کرو، جنی بھی جلدی ہوئے آیت الکرسی پڑھن تو بغیر بند نہیں کرنی دکان۔ آیت الکرسی تو پڑھ، کدی تیری دکان میں چوری نہیں ہوئے گی۔ جاؤ ازمانو، وہ حدیث تو انہوں یاد ہوئے گی نا،
حضرت ابو ہریرہ نو نبی پاک نے فرمایا بٹھایا سی نا مال دے کول تے شیطان آਉਂਦਾ سی تے چرا کے لے جاندا سی. حضرت ابو ہریرہ نے پھڑ لیا, فرمایا تینوں میں نبی پاک کو لے کے جانا ہے. کہنے لگا نہیں چھڑ دے, اگے نہیں آواں گا. دوسرے دن بھی ہویا, تیجے دن حضرت ابو ہریرہ نے پھڑ لیا کہ میں اج تے لے کے ہی جانا. تے کہنے لگا مینوں لے کے نہ جا, میں تینوں ایک ایسی چیز دسنا جڑی پڑھیا تو کر تے میں میرے کولوں تیرا مال محفوظ رہے گا, تیری مال میں چوری نہیں ہوئے گی. کہنے لگا آیت الکرسی پڑھیا کر. شیطان نے کہا تے حضرت ابو ہریرہ نے نبی پاک نو فرمایا سونیا ایسا طرح کر کے معاملہ پیش آیا ہے. تے آقا فرما دے نے ہے تے جھوٹا سی پر گل سچی کر گیا. آیت الکرسی پڑھ یہ مطابق عقیدہ رکھ تے پھر اللہ تیرے مال دی حفاظت کرے, جان دی حفاظت کرے. ہن ماشاءاللہ پڑھ دے تے پہلے بھی ہو تے کیڑا آندا ہے کہ انشاءاللہ آیت الکرسی پہلے نالوں زیادہ پیار نال پڑھو گے نا انشاءاللہ, ٹھنڈی ہے انشاءاللہ پڑھو گے نا انشاءاللہ. ہر نماز تو بعد تے پہلے بھی پڑھ دیو تے سمجھ کے پڑھو گے انشاءاللہ, ترجمہ پڑھ کے پڑھو گے انشاءاللہ, تفسیر تے غور کرو گے انشاءاللہ. اچھا جیڑا آندا ہے نا کہ میں آیت الکرسی ترجمہ پڑھ کے تفسیر پڑھ کے غور کر کے پڑھاں گا, ہاتھ کھڑا کرو میں ایک دعا کراں. کرو ذرا, کر لو چنگے رہ جاؤ. کئی ادھا کتنے چنگے رہ, اللہ جنہوں نے ہاتھ کھڑے کر لینے انہوں میدان عرفات سے پڑھن دی توفیق دے دے. اتنے کر لو چنگے رہو گے, میں دعا کرنی. اللہ جنہوں نے ہاتھ کھڑے کر لینے انہوں مسجد نبی سے پڑھن دی توفیق دے دے. اللہ جنہوں نے ہاتھ کھڑے کر کے تیرے گھر سے وعدہ کئیاں نے نہیں جے کیتے, اللہ جنہوں نے ہاتھ کھڑے کر کے تیرے گھر سے وعدہ کر لیا آیت الکرسی پڑھیں گے, ترجمہ پڑھیں گے, سمجھ کے پڑھیں گے, اللہ انہوں کعبۃ اللہ دے اندر پڑھن دی توفیق دے دے. ترجمہ پڑھو, تفسیر پڑھو, رب دی پہچان حاصل کرو. اللہ مینوں تے تانوں اپنی پہچان کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.